بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پچھلے دنیں جد اسیں جیدے مراثی المعروف جاوید چوہدری دی کپڑ چال کیتی، اوس مگروں بہت سارے سجناں متراں آکھیا کہ ایس جھوٹے چوہدری تے سچے مراثی دا ویہار ہمیشہ توں پنجابی نال نفرت تے مخاصمت تے مبنی رہیا اے۔ ایہدے نال کم کرن والے ملازم ہون یا فیر جان پچھان والے، جیدے مراثی نے کدی وی پنجابی بولن والیاں یا ایس بولی نال پیار کرن والے پنجابیاں نوں نفرت توں وکھ کسے نظر نال نئیں ویکھیا۔ ہالے جیدے دیاں گلاں ای نئیں سن مکیاں کہ اک ہور پنجابی دشمن دی بکواس وی سامنے آ گئی۔ ایہہ ابصار عالم ناں دا اوہ بندہ جیہنے ساری حیاتی نواز لیگ دی چاکری کردیاں گزاری تے نواز شریف دے پیر دھو دھو پیتے، ایسے پاروں ایہنوں پیمرا دا چیئرمین لا کے لکھاں روپے تنخواہ دتی گئی، ہر طرح دیاں سہولتاں دتیاں گئیاں۔ ایس بندے ساری عمر صحافت دے ناں اتے مخصوص سیاسی اشرافیہ دیاں جتیاں سدھیاں کیتیاں نیں۔ ایہہ بندہ جد وی بولے گا، ایہہ خاص تے مخصوص طبقے دی حمایت چ ای گل کرے گا، جیہڑا ایہدا مائی باپ اے۔ ایہنے پچھلے دنیں ٹویٹر اتے اوہی بکواس الفاظ بدل کے کیتی اے، جیہڑی ایس توں پہلاں جیدے مراثی فرمائی سی۔ ایس وی پنجابی ایلیٹ دا ناں لے کے پنج دریاواں دی دھرتی دے وسنیکاں نوں مندا بولیا۔ ایہہ آکھدا اے کہ ایس ملک وچ جنیاں خرابیاں نیں، اوہ پنجابی ایلیٹ دیاں پیدا کیتیاں نیں۔ سجنو، ایہہ وارداتی اے۔ جد مذہب نوں مندا بولن گے تے مولوی نوں گال کڈھن گے، تے جد ایہناں ریاست دے خلاف اپنے بغض دا اظہار کرنا ہووے، تے فیر ایہہ فوج نوں مندا بول کے اپنے اندر دی آواز کڈھن گے۔ ایہو واردات ایس پائی کہ پنجابیاں بارے زہر اگلن لئی بہانہ اشرافیہ دا بنایا۔ کوئی ایس چول نوں دسے کہ بھائی، بیوروکریسی، اسٹیبلشمنٹ یا سیاستداناں وچ جو لوک وی کرپٹ، کم چور، ہڈ حرام ہون گے، ایہدے نال کسے مذہب، عقیدے یا اوہدی دھرتی دا کی تعلق؟ تسیں کسے اک بندے دی حرامزادگی پاروں سارے طبقے یا ساری دھرتی دے وسن والیاں نوں کیویں مندا بول سکدے او؟ جے اج کوئی تہاڈیاں حرکتاں ویکھ کے ایہہ فتویٰ جاری کر دیوے کہ سارے صحافی مراثی تے سیاستداناں دے جتی چک ہوندے نیں، کہ فیر تسیں ایہہ گل تسلیم کر لوو گے؟ میرا ویر، جے توں ایہہ سمجھدا ایں کہ پنجابی بولی یا پنجاب دے وسن والیاں نوں گال مندا کر کے تیرا قد اچا ہو جاوے گا یا فیر لوکی تیری عزت کرن گے، تے فیر ایہہ تیری بھل اے۔ پنجابی بولی نوں جس وی مندا بولیا یا پنجاب دی دھرتی نال جس دشمنی کیتی، تاریخ نے اوہنوں لعنتیاں دے باب وچ لکھیا اے۔ ایس دھرتی نال دشمنی کرن والیاں کدی عزت نئیں کمائی۔ جس پنجاب نال دشمنی کیتی، اوہدا مستقبل تباہ تے منہ کالا ای ہویا اے۔ پنجاب دوجیاں اتے احسان کردا اے، دوجیاں نوں ان پانی دیندا اے، اپنے حصے دا رزق سانجھا کردا اے۔ جیہڑے حلال دے ہون گے، احسان مند رہن گے، تے جنہاں دی واری چ فرق ہووے گا، اوہ اجیہیاں گلاں کرن گے جیہڑے پھل جناب دے منہوں جھڑ رہے نیں۔ قصہ مختصر، اوہ بڑے ای بدفطرت تے احسان فراموش نیں، جیہڑے پنجاب دا کھا پی کے وی ایہدے اتے بھونکنوں باز نئیں آؤندے۔ کیوں جے ایہہ اوہناں دے ڈی این اے دا قصور اے۔ تسیں کسے فطری حرامزادے نوں جنا مرضی بنا سوار کے رکھ لوو، اوہدے اتے اپنی جان وی وار دیو، پر اوہدی فطرت کدی تبدیل نئیں ہوئے گی۔ سیانے آکھدے نیں، جد تہاڈے وڈیاں نیچ پنے وچ حیاتی ہنڈائی ہووے، تے فیر اوہناں دا ایہہ نیچ پنا آؤن والیاں نسلاں دے ڈی این اے دا وی حصہ بن جاندا اے۔ ایہہ منفی جذبے تہاڈی جینز وچ شامل ہو کے آؤن والیاں کئی نسلاں دا مزاج نفرت بھریا کردے رہن گے۔ پنجاب نوں وی اج اجیہے لوکاں دا سامنا اے، جنہاں دے وڈ وڈیریاں نوں ایس دھرتی نے پالیا، پر اوہناں سپاں ہار ڈنگ مارن دی عادت نہ چھڈی۔ اج ایہناں دے کجھ حلال دے تے کجھ حرام دے پتر پنجاب اتے بھونکن دی ذمہ داری نبھا رہے نیں۔ اج پنجابی بولی نوں مار مکاون دیاں سازشاں رچیاں جا رہیاں نیں۔ اک طبقہ اے جیہڑا خاص کر پنجابی بولی دے خلاف ہر فورم اتے زہر اگلن نوں اپنا مذہبی فرض جاندا اے۔ ایس طبقے پہلاں ساڈے نصاباں چوں پنجابی نوں کڈھن دی سازش کیتی، فیر تصوف بھری ایس بولی بارے ایہہ پراپیگنڈا کیتا جیویں ایہہ گال مندے دی بولی اے۔ تسیں ویکھ لوو، کنے ای پرائیویٹ سکول ہن جیہڑے پنجابی پڑھان توں نہ صرف انکاری نیں، بلکہ بالاں نوں پنجابی چ گل کرن تے جرمانہ وی لاندے نیں۔ اسیں بیکن ہاؤس سنے اجیہے بہت سارے حرام خوراں دا علاج کیتا اے، پر ہالے وی اجیہے حرام خوراں دی وڈی گنتی موجود اے، جیہڑے پنجابی توں نفرت وی کردے نیں تے ایس بولی دی دھرتی اتے کاروبار وی کر رہے نیں۔ اوہ افسر شاہی ہووے، بیوروکریسی ہووے، سیاستدان یا فیر دوجے تگڑے طبقے، اسیں ہر دگڑ دلے نوں دسنا چاہندے آں کہ جے تسیں پنجابی نال نفرت تے مخاصمت دا رویہ تبدیل نہ کیتا، تے فیر ہر تھاویں تہانوں ننگا کر کے تہاڈے کرتوت سب دے سامنے لیاواں گے۔ خاص کر جیدے مراثی تے ابصار عالم جیہے دگڑ دلے وی اپنی سوچ سدھے راہ پان۔ جے کر ایہناں نوں پنجابی دے خلاف بولنا رقماں لبھدیاں نیں، تے فیر شاید اسیں ٹھیک ای سمجھ رہے آں۔ کیوں جے شاہی محلے دے دلے وی اپنے موڈھے اتے رومال رکھ کے ماواں بھیناں ویچن توں گریز نہیں کردے۔ اوہناں نوں پیسے دا لالچ ای ہوندا اے، جیہڑا اپنے سکے رشتیاں دا حیا وی مار دیندا اے۔ لالچاں پاروں اپنی ماں یا ماں بولی دا سودا کرن والے اک برابر نیں، بلکہ ایہہ کسے وی دلے توں وڈے دلے اخوان دے حقدار نیں۔ بہرحال، پنجابی تنظیماں تے پنجابی تحریک نال جڑے سب آگوآں دا فیصلہ اے کہ جے ایہناں کتیاں اپنیاں زباناں نہ روکیاں تے فیر اسی ایہناں دا علاج چنگی طرح کراں گے۔ تے اوہ لوک وی کن کھول کے سن لین جیہڑے پنجابی صحافت نوں مار مکاون دی سازش چ آ رہے نیں۔ پنجابی اخباراں دے سرکاری اشتہاراں دے خلاف کم کرن والی ایہہ لابی جنا مرضی ٹل لا لوے، ایہہ پنج دریاواں دی دھرتی دی بولی دی گل کرن والے اخباراں نوں نہیں مار سکدی۔ پنجابی تحریک نال جڑیاں سبھے تنظیماں دی بیٹھک وی ہون جا رہی اے، جیہدے وچ آئندہ دا لائحہ عمل وی طے کیتا جائے گا۔ امید اے پنجابی بارے بھونکن والے تے سازشاں کرن والے دگڑ دلے میری گل چنگی طرح سمجھ گئے ہون گے، نہیں تے فیر سمجھا تے اسی آپے ای لینا اے۔ اجازت دیو، رب راکھا۔